تازہ جے شیر لطیف صاحب کہ مینوں مشکل کشا دن کہاوت دا بھروم رکھنا ہے. بڑی مہربانی. مینوں مشکل کشا دن کہاوت دا بھروم رکھنا ہے. حق کا میں حقیقت دی تلاوت دا بھروم رکھنا ہے. مینوں مشکل کشا دن. بڑی مہربانی. مینوں مشکل کشا دن کہاوت دا بھروم رکھنا ہے. بڑی مہربانی مار صاحب, بڑی مہربانی. مینوں مشکل کشا دن کہاوت دا بھروم رکھنا ہے. حق کا میں حقیقت دی تلاوت دا بھروم رکھنا ہے. میرے اگلے جملے تے میرے نال رہنا ہے کہ ندیم اتھوں سوالی کوئی قدیم مایوس نہیں ولیا. خدا مینوں سخی لکھیا ہے سخاوت دا بھروم رکھنا ہے. بڑی مہربانی کھلا شاہ صاحب. خدا مینوں سخی لکھیا ہے. بڑی مہربانی مار صاحب. خدا مینوں سخی لکھیا ہے سخاوت دا بھروم رکھنا ہے. اسی طرح سن بندے لوڑ دے ہیں بے لوڑے نہیں کہیں لوڑ تے لائیں. تیری لوڑ دے ہیں لاجپال ندیموں سات پشتوں جا جا آزمائیں. تیری لوڑ دے ہیں دم حاضر تیریاں لوڑاں تے, دم حاضر تیریاں لوڑاں تے ساتھوں نہ شرمائیں. تیری لوڑ دے ہیں پوی لوڑ پہاڑ دے سینے چوں ساتھوں نار کھٹائیں. تیری لوڑ دے ہیں مہربانی جناب پوی لوڑ پہاڑ دے سینے چوں ساتھوں نار کھٹائیں. تیری لوڑ دے ہیں